محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، جنت نو لے کے جائے گا، جنت نو لے کے جائے گا، اے پیار میرے آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔ اور غاراں دے وچ جا کے، غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے، غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے، امت دے لئی دعا وا سرکار کر دے رہے، سب نبیاں نال وکھرائے، سب نبیاں نال وکھرائے، اخلاق میرے آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔ بڑا ہی پیارا مصرع کہ ماراں تے مارا کھا کے، ماراں تے مارا کھا کے کلمہ پکاردا، ماراں تے مارا کھا کے کلمہ پکاردا، حبشی بلال آقا تو جند جان واردا، حبشی بلال آقا تو جند جان واردا، جنت دے وچ بھی پھردا اے، جنت دے وچ بھی پھردا اے، حبشی بلال آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، جنت نو لے کے جائے گا، جنت نو لے کے جائے گا، اے پیار میرے آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔ اور نبیاں تو ود کے جس نو معجزے عطائے نے، نبیاں تو ود کے جس نو معجزے عطائے نے، امت دے لئی ہی رسے لے کے سرکار آئے نے، امت دے لئی ہی رسے لے کے سرکار آئے نے، سب نبیاں نال وکھرائے، سب نبیاں نال وکھرائے، خطبہ کمال آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، جنت نو لے کے جائے گا، جنت نو لے کے جائے گا، اے پیار میرے آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔ السلام علیکم۔